جی چوکھا دتا اے، اک شے منگدا اے۔ یعنی تسی اگر پرسنٹیج کڈھو تے کتنی آسان اے، 6666 اے تے 6665 وچ دتا اے، اک آیت وچ منگیا۔ دتا چوکھا اے، منگیا تھوڑا۔ دتا کتنا اے، کسے نوں کوئی پتہ نہیں۔ فرداً فرداً اگر میرے کول پچھیا جائے نا کہ اپنی زندگی چ توں اللہ دا کتنا کجھ کھا چکا ایں، قسم بخدا، زندگی تے دور دی گل اے، مینوں ہفتے دا نہیں۔ اوہ تسی اپنا اپنا حساب لاؤ۔ 60، 70 سال زندگی، کتنا کھادا اے، کتنا ہنڈایا اے، کتنا ضائع کیتا اے، کتنا حلال کیتا اے، کتنا حرام کیتا اے۔ یعنی اتنا کجھ اسی کھا بیٹھے آں، اللہ دا دتیا اتنا کجھ اے کہ ساڈی شمار توں باہر اے۔ بلکہ اک میں جملہ پڑھیا ای سنڈے میگزین وچ کہ سائنس دا اک تجزیہ ای کہ روئے زمین اتے پھلاں دیاں کتنیاں قسماں نیں، اجے تک سائنس پھل نہیں شمار کر سکی۔ فلاور، پھل اس زمین تے کتنے نیں، انہاں دی رنگت کیا ہے، انہاں دی شکل کیا ہے، اک اک پھل وچ پتیاں کتنیاں نیں، ہر پتی دے رنگ کتنے نیں، ہر پھل دی خوشبو کتنی ہے۔ ماشاءاللہ۔ تے جیہڑی سائنس اللہ دی زمین تے پھل نہیں شمار کر سکی، اوہ باقی نعمتاں کیویں شمار؟ بلکہ مالک کائنات اعلان ہے، "ان تعدوا نعمت اللہ لا تحصوہا۔" پورے جہان دے سیانے بندے بیٹھ جاؤ، اللہ پاک فرما رہے نیں، میریاں نعمتاں گننیاں شروع کر دیو، مینوں اپنی توحید دی قسم، گندے گندے تہاڈی گنتی اور زندگی مک سکدی ہے میری نعمتاں دی تعداد۔ اتنا کجھ اللہ دتا ہے، یعنی جو دتا ہے ساڈے گنن توں باہر۔ میں اج دی مجلس پاک وچ گزارش کرنا چاہنا، اللہ منگیا کیا؟ توجہ صاحبان، جو اللہ منگیا، اوہ ویکھنا ہے شیعیاں توں منگیا یا سنیاں توں۔ اوہ تسی آپ اپنے فرقے والا شیشہ سامنے رکھو گے، تہانوں اپنی تصویر وچوں نظر آ جائے گی۔ اللہ نے منگیا کیا؟ آواز قدرت آ رہی ہے، میرا بندہ، میں تیرے نال 70 سکیاں ماواں توں زیادہ پیار کیتا۔ شکم مادر توں میں تینوں کھوان لگا، قبر دی چار دیواری تک میں تینوں کھوایا۔ میں تینوں ادن بھکھیا نہیں مرن دتا، جدن توں ماں دے پیٹ وچ ہے، نہ تینوں منگن دی جاچ ہے، نہ بولن دی۔ تہاڈی زندگی ہے۔ ادن وی تیرے رزق دا میں ضامن آہی، اج وی میں تیرے رزق دا۔ لا تقتلوا اولادکم من خشیۃ املاق۔ میرا بندہ، اپنی اولاد نوں غربت دی وجہ توں قتل نہ کریں۔ متی آکھیں اولاد چوکھی ہو گئی تے میرا روزگار ہی کوئی نہیں۔ اولاد دے رزق دا توں ضامن نہیں، میں اللہ ضامن۔ تیرے رزق دا ضامن ہاں، تیری اولاد دے رزق دا ضامن۔ اور میرا بندہ، میں تینوں بہت کجھ کھوایا اور اتنیاں نعمتاں میں پیدا کیتیاں نیں، تیری گنتی توں باہر۔ سب کجھ میں تیرے واسطے پیدا کیتا۔ توں بڑا تگڑا تے چھال ماری ہے نا، میں چینی مٹھی بناواں۔ پوری دنیا تے ہزارہا شوگر ملاں لائیاں نیں، چینی دے دو ذائقے نہیں بنا سکیا۔ میری کاریگری دی انتہا ویکھنی ہے تے مٹھے پھل ویکھیں، ہزار مٹھا پھل ہے، ایہدی مٹھاس اوہدے نال نہیں ملدی۔ اس نال۔ تہاڈی زندگی صدقے۔ اور میں جو کجھ پیدا کیتا ہے صرف تیرے واسطے۔ امباں دا موسم ہے، تسی امب ویکھ لو۔ صرف امباں دیاں کتنیاں قسماں؟ انور ٹور دا اپنا ذائقہ ہے، چونسے دا اپنا ہے۔ ہاں، سندھڑی کو مینوں پتہ نہیں، نام ہی سارے کوئی نہیں آندے۔ کدی لئے ہون تے پتہ ہووے۔ البتہ مالک فرما رہے نیں، کتنے پھل میں مٹھے بنائے نیں، اس دی مٹھاس اس نال نہیں، اس دی اس نال نہیں۔ سب کجھ میں تیرے واسطے بنایا۔ کتنا میں تینوں کھوایا، کتنا توں میرا ضائع کیتے، کتنا ہنڈایا۔ میرا بندہ، اور پھر میرا حوصلہ ویکھ، میں اپنیاں نعمتاں دین لگیاں، تینوں مل نہیں دتیاں، مفت دتیاں۔ میری زمین پھل پیدا کرن لگیاں تیرے کول قیمت نہیں منگدی، اوہ مفت پیدا کردی ہے، اوہ تیری مرضی ہے، توں اس نوں ویچدا پھر۔ میں دین لگیاں تیرے کول کوئی پائی پیسہ نہیں۔ اتنا کجھ میں تیرے واسطے پیدا کیتا ہے کہ تیری گنتی توں باہر ہے، تیرے شمار توں باہر ہے۔ اور پھر میرا حوصلہ ویکھ، توں شیعہ بن کے منگیں میں تاں دینا، توں سنی ہو کے منگیں میں تاں دینا۔ پتہ نہیں کوئی سمجھیو، توں ہتھ بنھ کے منگ تاں وی میں دینا، ہتھ کھول کے منگ تاں وی میں دینا۔ چلو مجمع تھوڑا ہے یا زیادہ ہے بھائی، بس میری ڈیوٹی چ فرق نہیں۔ آواز قدرت آ رہی ہے، میرا بندہ، میرا حوصلہ ویکھ، توں ٹوپی پا کے منگیں تاں وی میں دینا، شلوار چھوٹی پا کے منگیں تاں وی میں۔ یعنی جیہڑا سید پیا منگدا، اونج دسو، دم مست قلندر علی علی، دم مست قلندر۔ علی علی۔ تے مست قلندر علی علی۔ تے پشتانی بالا علی علی۔ تے اگلے بالا علی علی۔ 5، 12، 14، سوا لکھ نعرہ۔ صدقے ہوواں، مہربانی جناب۔ انشاءاللہ 23 ستمبر نوں میں ڈیوٹی کرساں لودھراں، انشاءاللہ، بشرط زندگی۔ فرمایا، میرا بندہ، میں تینوں رزق دین لگیاں تیرا فرقہ نہیں ویکھیا، اطاعت نہیں ویکھی۔ میں نہیں ویکھیا نمازی ہے تے چوکھا دیاں، بے نماز ہے تے تھوڑا دیاں۔ اگر میں اپنی عبادت ویکھ کے رزق دیندا تے کافر سارے بھکھے مر جاندے۔ پھر یورپاں چ بھکھ ہوندی۔ جو کرسچین نیں، غیر مسلم نیں، انہاں کول رزق زیادہ ہے۔ فرمایا، میرا بندہ، پھر میری تقسیم ویکھنا، میں اپنے نوں دے رہیا، میں غیراں نوں دے رہیا۔ جناب موسیٰ علیہ السلام ایسے نبی نیں جیہڑے بغیر مہمان دے کھانا نہیں کھاندے۔ جی، تہانوں یاد ہوئے گا، اک دن مہمان آیا، تیسرے دن سرکار باہر جا بیٹھے چورستے تے، اک کافر جو گزرے، بلایا، فرمایا، کھانا کھائیں گا؟ اسے جی کھوا دیا۔ سرکار فرمایا، بیٹھ۔ اگے کوئی نہیں کھاندا؟ اس آکھیا، جی جدن دا جمیا کھان لگا، لیکن اج تک رج کے نہیں کھادا۔ بندے ایسے وی ہوندے نیں جی۔ اس آکھیا، لنگر مک گیا، میں نہیں رجیا۔ فرمایا، اج پھر تیرے نال وعدہ کرنا، اج توں رج کے اٹھیں گا۔ اس آکھیا، لنگر کتھے جے؟ فرمایا، میرے کپڑے چ چادر ہے۔ اس آکھیا، ایہہ لنگر ہے، رج آندا؟ فرمایا، کھولو۔ کھولیا تے دو روٹیاں۔ قہقہہ مار کے اس آکھیا، میرا لقمہ وی نہیں۔ فرمایا، توں مینوں جاندا نہیں، اگر میرے طریقے نال کھائیں، دوجی روٹی نوں ہتھ لا جائیں، میں موسیٰ سچا نبی ہاں۔ کھا اونج جیویں میں آکھاں۔ طریقہ میرا۔ اس آکھیا، کے طریقہ ہے؟ فرمایا، بیٹھ جا۔ بیٹھ گیا۔ سرکار نے دسترخوان کھولیا، دسترخوان کھول کے فرمایا، اس نوں ہتھ لان توں پہلے پڑھ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے ناں توں شروع کر۔ اس آکھیا، ایہہ کون ہوندا ہے؟ فرمایا، جیہدا رزق ہے۔ کتھے رہندا ہے؟ فرمایا، ہر جگہ۔ ایتھے وی آئی جتھے میں بیٹھا؟ فرمایا، ہر جگہ ہوندا ہے۔ پر اس آکھیا، وکھا۔ فرمایا، جیہڑا دس پوے، اوہ اللہ نہیں ہوندا۔ اگر توں سامنے ویکھیں، تینوں سامنے اللہ نظر آ جائے، تاں مطلب پچھے تے کوئی نہیں۔ جیہڑا سمتاں دا قید ہو جائے، اوہ اللہ نہیں۔ اللہ ہوندا ہے جیہڑا ہووے وی سہی، دسے وی نہیں۔ اس آکھیا، جیہڑا ہووے وی تے دسے نہ، اوہ ہے ہی کوئی نہیں۔ اینجے تسی رٹ لائی اللہ اللہ، کوئی اللہ شلہ نہیں۔ اس آکھیا، میں اوہدا ناں نہیں لینا، یا مینوں وکھا تے یا میری نہ ہی، میں اس نوں ناں نہیں لینا۔ فرمایا، نہیں، اس دا رزق ہے، اگے جتنا کھادا ہی، اوہ وی اسے دا ہی ہے، میں وی اس دی مخلوق ہاں، توں وی اس دی مخلوق۔ تے اس دا ناں لے کے اس آکھیا، گل ہی موسیٰ اکو ہی، کھوانا ہی تے مفت کھوا۔ ایہہ جیہڑا پابندیاں نیں نا، میں کسے ہور پاسوں کھا لاں۔ غصے ہو کے جناب موسیٰ فرمایا، توں بڑا کنجر ہے، رزق وی اس دا کھانا ہے تے آکڑدا وی اس نوں ناں، کی فرق پوندا ہے تیری زبان تے اس دا ناں چل جائے؟ اس آکھیا، بس نہیں میں لینا۔ فرمایا، چل دفع ہو، نکل۔ غصے ہو گئے جناب موسیٰ۔ پنجویں قدم تے کافر گیا تے آواز قدرت آئی، جاؤ جبریل، سدرہ چھوڑ تے میرے موسیٰ نوں پچھ۔ بس۔ ہائے ہائے۔ مک گئی حوصلہ، اتنا ہی حوصلہ ہی آ۔ اک وقت دا کھانا، اک کافر نوں اک ٹائم کھوانا پیا ای۔ تے غصے ہو گیا تے تیرے آکھے نہ لگا، او ٹور دتا ای۔ میرا حوصلہ ویکھنا، کتنے کافر کنجر نیں، مندے وی نہیں، کھاندے وی میرا نیں، زمین وی۔ نعرہ تکبیر! اللہ۔ نعرہ رسالت! نعرہ حیدری! فرمایا، پھر میرا حوصلہ ویکھ، کتنے نیں جیہڑے میں نہیں مندے تے کھاندے وی میرا نیں، نافرمان میرے۔ فرمایا، میرا بندہ، اگر میں تیری اطاعت ویکھ کے دیندا نا رزق، تے پھر نمازیاں نوں ہوندا تے بے نماز تے مر جاندا۔ میرا حوصلہ ہے، کوئی جھک کے منگے میں تاں دینا، آکڑ کے منگے تاں دینا۔ کوئی موسیٰ بن کے آوے تاں دینا، کوئی فرعون بن کے آوے تاں وی میں ہی دینا۔ بلکہ چلو گل چوں گل نکل پئی، جناب موسیٰ گئے کوہ طور تے، فرمایا، فرعون بڑا چیڑا ہویا میں۔ ایہہ دشمن کس دا؟ فرمایا، میرا۔ رزق کس دا کھاندا ہے؟ فرمایا، میرا کھاندا ہے۔ تے مالک آ پھر بادشاہ ہے کہ اس کنجر نوں توں چڑیاں کیتے، رزق بند کر اس دا۔ اتنا کجھ اس نوں مالک توں دے دتے، مندا وی نہیں تے دئی وی اس نوں آؤنا ہے۔ بادشاہ جو ہے، رزق بند کر۔ موسیٰ کیا آکھنا چاہنا ہے؟ مالک دا رزق مکا، اس کنجر دا رزق مکے، دنیا نوں پتہ لگے بھکھا ننگا کنگلا خدا نہیں ہوندا۔ رزق اتنا دے جو خدائی دے دعوے کیتے۔ فرمایا، موسیٰ، او بندہ ہو کے بھل گیا، میں اللہ ہو کے بھل جاواں؟ اوہ بندہ ہو کے بندگی چھوڑ گیا، میں خدا ہو کے خدائی چھوڑ دیاں؟ میں اس نوں پیدا کیتا اے، پیدا کرن توں پہلے اوہدے حصے دا رزق پیدا کر دتا۔ اوہ میں اس نوں دینا ای دینا اے۔ اگوں اس کنجر دی مرضی اے، حلال کر کے کھائے، بولو تے سہی، حرام کر کے۔ انہاں دی تعریف کر کے کھائے یا انہاں نوں بھونک کے کھائے، رزق اس دا ہے۔ الرزق مقسوم، فرمایا پہلے دن توں میں تقسیم کر چکا۔ ایہدا مطلب ہے اللہ سانوں دین لگیا نہ فرقے ویکھے نیں، نہ مذہب، نہ اطاعت، نہ نافرمانی، نہ اسلام، نہ کفر، نہ ہتھ بجھے، نہ کھلے، نہ تراویح، نہ ماتم، مخلوق سمجھ کے عطا۔ فرمایا میرا بندہ، میں تینوں اتنا کجھ دتا اے، تیرے واسطے اتنا پیدا کیتا اے، تیری گنتی توں باہر اے۔ اتنا کجھ دتا اے، زندگی بھر اک نعمت دا شکریہ ادا کر۔ تیری زندگی تھوڑی اے، میری نعمت دی قیمت زیادہ اے۔ بے شک، بے شک۔ کوئی بولے نہیں تسی۔ چلو مینوں کوئی بندہ ثابت کر دے، کیہڑی مارکیٹ اے جتھوں پتر مل لبھدے نیں؟ تے فرمایا، میرا بندہ، توں دنیا تے ٹکراں مار مار کے مر گیا، تینوں کدھروں نہیں لبھیا؟ توں میرے کولوں منگ، اک اک دے بدلے ست ست مفت نہ دیاں۔ میرے کول عالمین، میں صدقے۔ دھیاں کیہڑی مارکیٹ چوں ملدیاں؟ میں تینوں مفت نہیں دتیاں؟ ماں جیسا رشتہ کتھوں مل لبھدے؟ میں تینوں مفت عطا کیتا۔ اللہ کائنات دیاں نعمتاں چھڈ ہاں، میں تینوں اس محمد دا امتی پیدا کیتا اے، جیہدی امت وچ توں وی کھلوتا ایں، آدم وی کھلوتا اے، نوح وی کھلوتا اے، موسیٰ وی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ میں سلطان انبیاء جیسا نبی تینوں عطا کیتا۔ اک اک نعمت دا شکریہ ادا کریں، زندگی تھوڑی اے، اک نعمت دا شکریہ زیادہ نہیں کر۔ فرمایا، میرا بندہ، تینوں اتنا کجھ دتا اے، توں لمحے لمحے دا میرا مقروض ایں۔ اتنا کجھ کھادا ای، ہنڈایا ای، ضائع کیتا ای، اک شے مینوں وی دینا ایں؟ اوہ جیہڑی شے اللہ منگی اے۔ میں اپنی منزل تے پہنچنا۔ اللہ منگیا کیا اے؟ مالک منگ۔ فرمایا، جس فرقے آئیں توں منگیا میں دتا اے، جس فرقے توں آویں میں منگاں پھر دے دئیں۔ مینوں مذہب نہ دسدا پھریں جی، اج کل میں شیعہ ہویا جی، جی اگوں میں سنی ہو جانا جی، جی میں اہل حدیث، جی میں دیوبندی۔ دیوبندی ہو کے منگیں تاں وی میں دتا اے، شیعہ ہو کے منگیں تاں وی دتا اے، سنی ہو کے منگیں تاں وی دتا اے۔ میری واری وی آوے نا، فرقے نہ دسیں۔ مالک منگ۔ ریکارڈنگ ہو رہی اے، پھر سن لو، اس نوں گھر چ لے جاؤ، اپنے عالم دین نوں سنا لو۔ قرآن نہیں تے میرا خون معاف۔ نت پڑھی دا سیالکوٹ۔ کل پھر پڑھنا اے، پرسوں پھر پڑھنا اے، چوتھ پھر پڑھنا اے۔ غلط ای میری بات، میرے گریبان چ آ کے ہتھ پا۔ روایت پڑھاں تے پھر شک کریں، اگر آیت پڑھاں تے پھر شک کرن والا اقبال شاہ دا نقصان نہیں کرے گا، اپنے کلمے دا نقصان۔ جو اللہ نے منگیا اے، اوہ نہ سنی شیعہ کتاب دی روایت وچ نہیں منگیا، قرآن دی۔ مالک منگ۔ فرمایا، تیار ایں؟ جی مالک تیار ہاں۔ فرمایا، سن، بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ میرا بندہ، جتنا میرا کھادا ای نا، اگر تیرا اے نا تیرے دل کہ میرے تے حلال ہو جائے تے میں تیرے کول حساب کتاب نہ لاں، پھر اکو ای طریقہ ای، 5، 12، 14 نال محبت کیتی آ، کھادی آ تے پیتی آ۔ میرا حساب، میں صدقے، میں صدقے ہاں۔ اور اللہ نے ایہہ جیہڑا محبت اہل بیت منگی، ایہہ بھیک وچ نہیں منگی، اجرت وچ منگی۔ ایہہ قرآن دی آیت میں پڑھی جی، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ میرے مصطفیٰ دی آل نال، میرے مصطفیٰ دے قریبیاں نال پیار کر۔ انج سمجھیں توں نعمتاں دا حساب چکا دے۔ انج سمجھیں، میں گزارش کرنا، انج سمجھیں میری تیری ورتن برابر ہو۔ میرے مصطفیٰ دی قریبیاں نال۔ اگوں پھر اگر اس پاسے میں چلا گیا تے موضوع لمبا ہو جائے گا جی۔ قریبی کون آن؟ جیہڑے جیہڑے اوتھے آن، اوہی قریبی آن۔ مجلس ہے کوٹ مانا۔ جی جی۔ ناں کی تہاڈے؟ علمدار۔ علمدار شاہ سید زادے دے جناب، اسی گھر آں تے مجلس وچ بندے سارے مظفر پور دے نیں، کوئی جناب سیالکوٹ دے نیں، کوئی جناب، جا جا جا، چلو۔ آئے اسی کوٹ مانا، انہاں دے سجے کھبے بیٹھے آں، اسی تے قریبی ہو گئے آں۔ نہیں، نہیں۔ ایہہ ہنے مجلس مکدی اے تے میں ویہنا قرباء ایتھے بہندے کیویں؟ انہاں آکھنا، جی ساڈے اوہی نیں جیہڑے اپنے نیں، تسی اپنے اپنے گھریں جاؤ۔ قرآن دی قسم اے، بندیاں نوں شک اے، جیہڑے محمد دے سجے کھبے بہندے ہن، اوہ قریبی ہن۔ قریبی اوہی نیں جنہاں نوں محمد پیا آہدا، لحمک لحمی۔ صدقے ہو، دمک دمی، روحک روحی، جسمک۔ میں صدقے ہو، میں صدقے ہو۔ چمن چمن، کلی کلی، علی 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 علی۔ نگر نگر، گلی گلی، علی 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 علی۔ نعرۂ حیدری۔ بہرحال، مصطفیٰ دے قریبی اوہ نیں جنہاں دا خون محمد دا خون، جنہاں دا گوشت محمد دا گوشت، جنہاں دا جسم مصطفیٰ دا جسم۔ اس توں ایہہ مطلب نہ لیا جائے جیویں شیعہ صحابہ نوں نہیں مندے، نہیں۔ صحابہ دا تعلق وی رسول نال اے، آل دا تعلق وی رسول نال اے، لیکن فرق زمین آسمان اے۔ میں گزارش کردا، یاسین قرآن دے وچوں اے، غلاف قرآن دے نال اے۔ بولو، بولو، جس نوں سمجھ آوے۔ جی، جی، جی۔ تہاڈی زندگی ہو، میرا خیال اے اس توں خوبصورت اور آسان مثال۔ جی، جی، اصحاب محمد۔ اللہ اکبر۔ یا آل محمد دے نال نہیں، آل مصطفیٰ دے وچوں نیں۔ اصحاب محمد دے وچوں نہیں، اصحاب مصطفیٰ دے نال۔ اچھا، قرآن دے نال غلاف نہ وی ہووے تے قرآن نامکمل اے؟ نہیں، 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 مکمل۔ تے جے یاسین وچوں کڈھ لئیے؟ مینوں قرآن دی قسم اے، ایہی تعلق ای اصحاب آل دا محمد نال، جیہڑا تعلق ای غلاف اور یاسین دا قرآن نال۔ جس طرح غلاف دے بغیر وی قرآن مکمل اے، اسے طریقے نال اصحاب دے بغیر وی آل مکمل اے۔ جس طرح یاسین دے بغیر قرآن مکمل نہیں ہوندا، آل دے بغیر وی محمد مکمل نہیں۔ نہیں، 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 میں نہیں مطمئن۔ میں کوشش ہور کرنا۔ کیا بات ہے، واہ۔ ایہہ غلاف جتھوں قرآن آیا، اتھوں غلاف نہیں آیا۔ بولو۔ ایہہ بازاروں لیا گیا اے۔ جا، جا، جا۔ جناب، اس نوں سلائی کیتا گیا اے۔ ایہہ جناب قرآن دے اُتے چڑھا دتا گیا۔ باقی کپڑیاں نالوں اس دی عزت ودھ گئی۔ لیکن پھر وی قرآن دا جز نہیں۔ پھٹ گیا تے دوسرا لے لو۔ خدا نخواستہ گندا ہو گیا تے دھو لیا جائے۔ اج تک تسی جناب کسے نوں سنیا ہووے گا، یار توں کل نہیں آیا محفل تے، او جی غلاف قرآن دا ذرا میں صاف کردا رہیا، توں ڈیوٹی۔ اج تک کسے مسلمان آکھیا جی میں یاسین نوں غسل دیندا رہیا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ صدقے ہو، میں صدقے ہو۔ اصحاب اوہ نیں جیہڑے کلمہ پڑھ کے رسول نال لگے جے، آل اوہ نیں جیہڑے جمے ای محمد دے وچوں نیں۔ سارے بولو، سارے ہتھ بلند، نعرہ حیدری۔ تہاڈی زندگی۔ میں موضوع توں دور نہ نکل جاواں۔ فرمایا میرے محمد دی قریبیاں نال، میرے محمد اور آل محمد نال پیار کر۔ اقبال شاہ منگدا اے آل محمد دا پیار تے نہ کرو۔ تے جے اللہ منگن والا اے، یا اس آیت نوں قرآن چوں کڈھ، یا پھر زمین اس دی تے ٹرنی، رزق اس دا کھانے تے حلال تائیں جے اس دی اجرت محبت اہل بیت ادا کر۔ مینوں قرآن دی قسم اے، بغیر اجرت دے جیہڑا کھائے چیز، اوہ حرام۔ جی حرام اے، حرام اے، حرام۔ اگر چاہنا ایں کہ رزق خدا دا تیرے تے حلال ہوئے، پھر رزق خدا دے نوں ہتھ لان توں پہلے اس دی اجرت محبت اہل بیت ادا کر۔ مت اس محبت توں تسی پھر شیعہ ڈاڈھے ہوندے ہو جی پٹن نال، ماتم کرو جی تاں۔ نہیں، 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 کوئی ضروری نہیں۔ ماتم نہ وی کرو تے محبت اہل بیت دی ایہہ وی ادائیگی ہے۔ تسی مشن حسین دے حصے دار بن گئے۔ مجلس سن لو تاں وی محبت اہل بیت۔ رستے صفائی کرا دیو تاں وی محبت اہل بیت۔ مالکاں دے جلوس جتھوں گزرنے نیں، اوتھے آسانیاں پیدا کر دیو، تاں وی محبت ہے۔ ضروری نہیں تسی ماتم ہی کرو تے محبت۔ نہیں دل مندا نہ کرو، لیکن ذکر دے سامنے رکاوٹ نہ بنو۔ ورنہ تہاڈا شمار حسینیاں چ نہیں ہوئے گا، یزیدیاں چ ہو جائے گا۔ توجہ فرما رہے جی؟ اللہ نے محبت اہل بیت بھیک چ نہیں منگی، اجرت چ منگی۔ بھیک کیا ہے، اجرت کیا ہے؟ ہن جس بندے نوں اجے بھیک اور اجرت دے فرق دا نہیں پتا، اوہنوں کی پتا ہے صحابہ کون نیں تے اہل بیت کون نیں؟ بھیک کیا ہے اور اجرت؟ تہاڈے کوٹ ماناں دیاں گلیاں جناب اعلان ہو رہیا ہے، منگن والے جناب ریڑھے اتے سپیکر رکھیا ہے، خدا واسطے دے جاؤ، فی سبیل اللہ دے جاؤ، نذر اللہ نیاز حسین، کوئی میری مدد کرو، غریب ہاں، مسکین ہاں، یتیم ہاں۔ کسے دتا ہے تے ثواب ہے، کسے نہیں دتا تے گناہ کوئی۔ ایہہ ہے بھیک، دیو ثواب، نہ دیو گناہ۔ ایسے پنڈ کوٹ ماناں جناب، سوزوکی اتے سپیکر ہے، اوہ اعلان پئے کردے نیں، تاج کمپنی دے قرآن موٹے حرفاں دے۔ آ جاؤ، لے لو، تلاوت کرو، اپنی قبر اور آخرت سنوارو۔ بغیر عینک دے پڑھے جان گے۔ سارے مسلماناں دا رش ہو گیا جناب، گلی دا چوک ہے، کوٹ ماناں دا پنڈ ہے جناب۔ اوہ قرآن اے مینوں وکھایو جی، مینوں وکھایو۔ اک بندے ویکھن دے بہانے حد دی صفائی نال۔ اچھا، حد دی صفائی سمجھدے ہو؟ سمجھدے ہو ساری؟ بغیر ہدیہ نہیں دتا، اجرت نہیں دتا۔ جناب گھر بہہ کے پڑھن لگ پئے۔ حاجی صاحب وی ہے، داڑھی وی اس دی ٹھیک ہے، قرآن پیا پڑھدا ہے، لیکن اس دی اجرت نہیں دتی۔ لو جی، پریاں دے لوگ بیٹھے ہو، ساری زندگی پڑھدا رہوے، کوئی ثواب ہے؟ کیوں نہیں؟ ثواب کیوں نہیں؟ اجرت نہیں۔ کتاب ہے قرآن، تاج کمپنی دی چھپی ہے۔ اس دی توں اجرت نہ دے۔ اللہ تلاوتاں تے عبادتاں قبول نہیں کردا۔ مرنا توں کدن ہے، ملاں، کدن توں مرنا ہے؟ توں قرآن پاک دی اجرت نہ دے کے ساری زندگی پڑھدا رہویں، اللہ تیری عبادت قبول نہیں کردا۔ توں محبت اہل بیت، اللہ دی اجرت نہ دے کے نمازاں کتھے چائی جانا؟ حج کتھے چائی جانا؟ سارے بولو، سارے یک زباں حیدری۔ میں صدقے۔ قبول اس دی ہے جیہڑا محبت اہل بیت دی اجرت ادا، اوہ چاہے ہتھ بنھن والا ہے، چاہے کھولن والا۔ جیہڑا محبت اہل بیت دی اجرت ادا نہیں کردا، اس دا سجدہ قبول۔ سوال پیدا ہوندا ہے، میں کہیا میرا اللہ، پیدا توں کیتا ہے، خالق توں ہے، پالک توں ہے، مالک توں ہے۔ زمین تیری تے ٹریا، نعمتاں تیریاں کھادیاں۔ میرا اللہ، لوڑ دی تھوڑ توں پوری کیتی ہے، بے اولاد ہاں، اولاد توں دتی ہے، بیمار ہاں، تندرستی دتی ہے، رزق توں دتا ہے، پتر توں دتے نیں، نعمتاں تیریاں کھادیاں نیں۔ مالک، مقروض میں تیرا۔ تے اجرت اس دے بدلے چ آل محمد دا پیار۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سوچنا اس بات۔ بھئی رزق خدا دا کھادا ہے، مقروض اللہ دے۔ تے اللہ پیا آہدا جی، ایہہ جیہڑا میرا کھادا ای نا، ایہدے بدلے چ آل محمد دا پیار کر۔ مجلس کوٹ ماناں پیا پڑھنا علمدار شاہ کول۔ تے اوہ پیا آہدا، شاہ جی پڑھ لئی جے؟ میں پڑھ لئی۔ جاؤ نیاز مظفر پوروں جا کے لینی۔ بولے کون؟ مظفر پور والے تے بولو۔ اوہناں نوں پیندی، اوہ کیوں بولو؟ جی، جی، جی۔ مقصد ہے کہ رزق اس دا کھادا ہے، بندے اس دے ہاں، مقروض اس دے ہاں، تے مالک محبت اپنی ذات دی منگنا۔ آکھ اتنا کجھ کھادا ای تے میری ذات نال پیار کرو۔ آل محمد نال پیار کیوں کرنا ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آل محمد دا پیار مالک کیوں منگنا ہے؟ سید، تسی میرے ول ویکھو۔ بندے اٹھ گئے نیں، ڈیوٹی کردے رہن۔ اتنا مجمع ہے، میرا آواز پہنچ رہی ہے۔ بے شک، بے شک۔ میں کہیا میرا اللہ، رزق تیرا، زمین تیری تے ٹرے، نعمتاں تیریاں کھادیاں نیں، تھوڑاں توں پوریاں کیتیاں نیں، لمحے لمحے دا مقروض میں تیرا۔ محبت اپنی ذات دی منگنا، آل محمد دی کیوں منگنا ہے؟ مالک، آل محمد اللہ تے نہیں نا؟ مالک، تیرے سوا تے اللہ ہے ہی کوئی نہیں۔ تے آل محمد میرے اللہ تے نہیں نا؟ اللہ توں ہے تے تیرا رزق کھادا ہے تے بس توں اپنی محبت منگ۔ میں نہیں آل محمد نال پیار، میں جاندا انہاں نوں۔ فرمایا، توں کوئی نہیں جاندا اوہناں نوں؟ جی میں نہیں جاندا۔ فرمایا، تینوں جانوان واسطے تے آکھیا۔ ہائے، ہائے، ہائے۔ اوہناں نوں جان۔ نہیں، نہیں، نہیں مالک، میرے واسطے توں ہی کافی۔ مینوں کوئی نہیں آلِ محمد دی لوڑ مالک، بس تیری ذات ہی کافی۔ فرمایا، نہیں، اوہناں دا پیار کر۔ مالک کیوں؟ میں تے تینوں جاننا، اوہناں تے جاندے نہیں۔ فرمایا، مینوں کتھوں جانے؟ مالک، اللہ ہے، وحدہ لا شریک ہے، لم یلد لم یولد ہے، ازل توں ابد تک ہے، ثریا توں ثریٰ دا خالق ہے، مالک ہے، کجھ نہ ہی توں ہیں، کجھ نہ ہوسی توں ہوسیں۔ فرمایا، ایہہ جیہڑے میرے قصیدے پڑھے نیں، میری ذاکری دا سوہنا جملہ جی۔ فرمایا، جیہڑے میرے قصیدے پڑھے نیں، اللہ ہے، وحدہ لا شریک ہے، ازل توں ابد تک ہے، نہ کوئی کسے دا پیو ہے، نہ کوئی تیرا پتر ہے، لم یلد ہے، لم یولد ہے، ایہہ میں نے زندگی چ ویکھے؟ مالک، ویکھیا تے کوئی نہیں۔ فرمایا، میں لیا کتھوں آں؟ میں تیرے سامنے آیا؟ مالک، نہیں۔ تے میں کیویں من لیا؟ میرا بندہ، جنہاں ہستیاں، کنت کنزا مخفیا، میں چھپا ہوا خزانہ تھا، جنہاں ہستیاں میں نے چھپا کے تیرے دلاں تک پہنچایا، اوہناں ہستیاں دا ناں ہی محمد و آلِ محمد۔ اوہناں دا پیار۔ میرا بندہ، اوہناں مینوں منوایا ہے، میں اوہناں نوں منوانا چاہندا۔ اوہناں میرے ویر اپنے گل پائے نیں۔ اوہناں دے باہروں باہر میں تیرے تے راضی ہو جاں، میں اللہ کون ہاں؟ اوہ لڑائیاں میریاں لڑے نیں۔ اوہناں دے باہروں باہر میں تیرے تے راضی ہوواں، میری توحید نہیں بچدی۔ اہلِ سنت بھائی، 40 سال میرے پیغمبر نے مکے گزارے۔ بولو۔ اعلانِ نبوت توں پہلے 40 سال۔ ایہہ جیہڑا صادق اور امین دا لقب ہے، ایہہ مسلماناں نہیں دتا۔ مشرک، کافر، بدو مکے دے سرکار نوں صادق اور امین آکھیا۔ ایہدا مطلب ہے مکے دے کافر، مشرک، بدو، ملحد، بدھ مت، جاہل، اجڈ، ڈاکو، لٹیرے رسول نوں مندے آ۔ 40 سال منیا، 40 سال گوڈی پیریں ہتھ لایا، صادق اور امین۔ میرا سوال ہے، 40 سال رسول دے گوڈی پیریں ہتھ لا کے 41 سال پتھر کیوں مارے؟ لو جی، ایہہ میرا سوال ہے۔ اوہ نبی دی غلطی کی ہے؟ نعوذ باللہ۔ تقریباً 5-7 سال ہو گئے نیں بھائی، بس میں تقریباً سیالکوٹ دیاں ساریاں جگہ تے پڑھیا۔ جناب، شیعہ سنی مینوں جاندے نیں، اقبال شاہ ذاکر ہے جی، بجاڑ والے دا جی۔ ایہہ 7 سال میریاں سیالکوٹ عزتاں نیں۔ اٹھویں سال جناب تسی ڈانگاں لائیاں ہون تے مینوں روڈے روڈ پایا۔ بندیاں پچھنا نہیں، ہن کی ہویا جے؟ اگے تینوں بڑا مندے آ۔ سیانے بندیوں گل لبھنی ہے، ایہہ رولا ٹریا کتھوں؟ ہائے ہائے، قرآن دی مینوں قسم ہے، آؤ پریاں دے لوک بیٹھے ہو، 40 سال جنہاں گلیاں چ میرے محمد دی عزت احترام ہوئی ہے، اتھوں پتھر کیوں لگے؟ کوڑا کرکٹ کیوں سٹیا گیا؟ جادوگر کیوں آکھیا گیا؟ قرآن دی مینوں قسم ہے، ایہہ اک گل ہے جتھوں you turn ہویا ہے۔ مکے دے لوکاں نے جناب جتھوں مزاج بدلے نیں۔ رسول پاک نوں مندے ہن، پاک رسول مکے دے باہر اک پہاڑی تے کھڑے ہو گئے۔ ساریاں فرمایا، ایتھے آ جاؤ۔ اوہ سامنے نیں، سرکار پہاڑی تے۔ ایتھے کھلو کے میرے پیغمبر فرمایا، کہ منیا جے مینوں؟ محمد عبداللہ دا پتر ہے۔ فرمایا، ہور؟ اوہناں کہیا، صادق اور امین ہے۔ رسول اللہ تے مندے ہی نہیں نا۔ جی، جی۔ اوہناں کہیا، محمد ابن عبداللہ ہے، چنگے ہیں، کمال۔ واہ جی واہ۔ بچپن توں لے کے ہن تک ساڈے وچ رہے ہیں، اک غلطی وی تیری زندگی چ کوئی نہیں۔ جھوٹ وی نہیں، فریب وی نہیں، سچا ہے، صادق تے امین۔ کمال تیری زندگی، گوڈی پیریں تیرے ہتھ، تیریاں عزتاں، تیرے احترام۔ فرمایا، کہ منیا جے؟ جی، صادق اور امین۔ فرمایا، میں سچا؟ اوہناں کہیا، بالکل۔ فرمایا، کتنا کوئی سچا؟ اوہناں کہیا، بہت سچا ہے۔ فرمایا، نہیں، ایتھے میں کھلوتے ہاں، پہاڑی دے پچھلے پاسے تسی نہیں ویکھ رہے، میں ویکھ رہیا، تسی تھلے ہو۔ ایتھے میں کھلو کے پیا نا، پہاڑی دے پچھے لشکر ہے جیہڑا تہاڈے تے حملہ کرے گا۔ تسی نہیں ویکھیا، میں ویکھیا۔ اہل سنت بھائی، من جاؤ گے؟ اوہناں کہیا، من جاؤ۔ فرمایا، تسی ویکھیا نہیں، میں پیا نا، میں ویکھیا۔ میرے ویکھے تے یقین کرو۔ اوہناں کہیا، من جاں گے۔ کیوں مندے ہو بغیر ویکھے؟ اوہناں کہیا، توں سچا ہے، تیری زندگی چ جھوٹ ہے ہی کوئی نہیں، توں جھوٹ بولدا ہی نہیں۔ اچھا، میرے پیغمبر انتہا کر دتی۔ ویکھنا کس موڑ تے میرا نبی انہاں لے آیا۔ 40 سال دی محنت۔ رسول فرمائے، تہاڈے چوں کجھ بندے جان پچھے تے لشکر ہی کوئی نہ ہووے۔ پھر کی مینوں منو گے؟ جھوٹا آکھو گے؟ انہاں آکھیا، توبہ، توبہ۔ آکھیا، جے توں سچا ہیں، اسی جا کے ویکھیے وی نا، لشکر نہ ہویا تے اسی تینوں جھوٹا نہیں آکھنا، اسی آکھنا اے انھے ہو گئے آں، توں سچا ہیں، لشکر موجود۔ ہائے ہائے۔ صدقے، میں صدقے۔ جی، جی، صدقے۔ جی، جی، جی۔ مہربانی۔ یار، ایتھے پہنچ کے ہن ایہہ ایتھوں you turn ہون لگے جی۔ سیدزادہ تسی میرے والے۔ ایتھوں مڑن لگی جی ہر شے۔ ہن جیلے نبی ویکھیا نا، بغیر ویکھے انھے واہ میرے تے یقین پئے کردے۔ انہاں ویکھیا وی نہ وی، او لشکر نال مینوں جھوٹیا نہیں آکھنا۔ رسول نوں پک ہو گیا، او جیہڑی محنت واسطے میں 40 سال نے گزارے نے نا، اج کم ٹھیک ہے۔ رسول فرمایا، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ فرمایا، جیہڑے اللہ بنائے جے نا، اے بت، اے چھڈ دیو، اللہ اک ہی۔ کی آکھے؟ فرمایا، اللہ وحدہ لا شریک اک ہوندا ہے۔ اے لات و منات، عزیٰ اللہ نہیں ہوندا۔ اے بت نے، اوہدی پرستش چھوڑ دیو۔ اللہ دی بات۔ انہاں آکھیا، اللہ کی ہوندا؟ فرمایا، وحدہ لا شریک ہے، تہاڈا خالق ہے، میرا خالق ہے، ساریاں دا رازق ہے۔ اوہی سوال۔ انہاں آکھیا، کتھے ہوندا ای؟ فرمایا، ہر جگہ۔ ویکھیا ای؟ فرمایا، ہاں۔ بہت مشکل، میں اس پاسے جاواں گا ہی نہیں۔ میرے امام دا فرمان ہے، میں بغیر ویکھے معبود دی عبادت ہی نہیں کردا۔ اچھا، شاید اگے میری وی طاقت کوئی نہیں۔ ویکھیا؟ فرمایا، ویکھیا۔ انہاں آکھیا، سانوں وی وکھا۔ فرمایا، تہاڈے ویکھن والا نہیں۔ انہاں آکھیا، جے توں ویکھیا تے توں ورتاں رکھ، ساڈے اللہ ہن نے، ساڈا گزارا ہوندا۔ اللہ دے وچ گل رہن دے تے اگے تیرے گوڈیں پیریں ہتھ نے، سجدہ سلام احترام کروا، توں اللہ والی وچ گل نہیں کرنی۔ جی جاہل بدو، گلی وچ اک بندہ بھیڑا ہووے نا، شریف بندے دا گزارا اوکھا ہو جاندا ہے۔ کیڈا مصطفیٰ کمال ہے۔ قرآن دی مینوں قسم ہے، سارے کنجر آن مکے چ۔ ڈاکو۔ اج مکے نوں شریف آہدے ہو، جے تہاڈے حوصلے برداشت کرن تے میں علماں دے درمیان کھلو کے پیا آہنا، مکہ شریف نہیں۔ ڈاکو، چور، اچکے، ویہڑیاں وچ بوہیاں اگے شراب دیاں چاٹیاں رکھ کے پین والے، دھیاں نوں قتل کرن والے، زندہ درگور کرن والے، انسانیت توں دور، ایسے گندے ماحول وچ میرے محمد ایسے پاکیزہ 40 سال گزارے نے۔ قرآن دی قسم ہے، محمد دے اگوں کوئی شریف گزردا ہی تے نظراں نیویاں کر کے، بدمعاش گزردا ہی تاں وی نظریاں۔ بھیڑیاں وچ وقت گزارنا شریف بندے دا اوکھا ہی۔ میرے محمد 40 سال ایڈے ستھرے گزارے، کسے نے انگلی رکھن دی کسے نے جرأت نہیں۔ صدقے ہو، صدقے ہو۔ اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جلے رسول ویکھیا نا، بغیر ویکھی چیز مندے نے، فرمایا منو، وحدہ لا شریک۔ انہاں آکھیا اللہ رہن دے، باقی ہر شے منوا۔ فرمایا نہیں، اوہنوں منو تے پھر میرے منن دا فائدہ ہے۔ صادق اور امین جیہڑے مینوں عہدے دتے جے نا، ایہہ صادق اور امین آکھن دا ثواب تاں جے، جے میرے اللہ نوں منو۔ انہاں آکھیا یا وکھا تے یا آپ منی رکھ، توں ویکھیا توں ورتاں رکھ۔ فرمایا نہیں، مینوں منن دا فائدہ تاں ہے جے میرے اللہ نوں منو۔ انہاں آکھیا اسی کوئی نہیں مننا۔ رشوت دتی ہے، کائنات دی سب توں پہلی اور بڑی رشوت میرے محمد نوں آفر۔ میں لمبا تے نہیں پڑھدا؟ اچھا، مصائب تھوڑا پڑھا۔ اللہ اکبر۔ پہلی اور سب توں بڑی رشوت میرے محمد نوں آفر۔ ابو جہل اگے ودھیا، اس آکھیا، محمد ابن عبداللہ، چنگے توں، گزارا تیرا ساڈا چنگا ہونا۔ شریف ہے توں، کسے نال دا کجھ نہیں، توں کسے دا حق نہیں کھادا۔ گزارا سیرا تیرا ساڈا ہو سکدا ہے، اللہ والی گل رہن دے وچوں۔ تے اگے میں سردار مکہ ہی، اے لے پگ۔ اے سرداری مکے دی لے۔ اے پگ اج دے بعد تیرے۔ میرے محمد قہقہہ مار کے فرمایا، واقعی توں جہلاں دا پیو ہے۔ او جہلا، اللہ مینوں کائنات دی سلطانی دی پگ دتی ہے، توں وچوں مکے دی پگڑی کڈھ کے میرے سر تے پیا رکھدا۔ جا لے جا، میں کائنات دا سلطان۔ انہاں آکھیا کھلو، کھلو۔ اچھا، جیہڑے چالاک بندے جے نا، اوہ سارے، اوہ کھلو، کھلو، کھلو۔ ہاں، ابو لہب بولیا، اس آکھیا، کھلو میں دسنا، حل کر لینے مسئلے دا۔ ناراض نہیں ہونا۔ عبداللہ دا بیٹا، انج کرنے آں کہ سرداری تینوں دے دینے آں، اوہ ساڈیاں امانتاں وی نیں کوئی تیرے ول سونا چاندی۔ فرمایا، اج وی محفوظ نیں، کل وی۔ انہاں کہیا، اوہ وی تیریاں۔ رشوت لالچ۔ اوہ وی تیریاں۔ اک آخری ہور سن لے، اسیں ایتھے ہی آں، ساڈے بوہیاں دے دروازے کھلے نیں۔ مکے چوں گلی چوں گزر، جس ویہڑے تینوں رشتہ پسند آ جائے۔ جھٹ منگنی، بولو، پٹ ویاہ۔ توں اشارہ کرنا اے، راتیں ڈولی تیرے گھر ہوئے گی۔ پتہ نہیں کیہڑا سمجھے گا، کیہڑا نہیں سمجھے گا۔ سمجھ کے جیہڑا بندہ نہیں بولے گا، میری ذاکری نال تلفی ہو جائے گی۔ انہاں آکھیا، توں صرف اشارہ کر، جس ویہڑے توں رشتہ پسند ہووے، راتیں ڈولی تیرے گھر۔ میرے محمد آکھیا، اجے اللہ منو، ڈولیاں دی واری آئی تے میں آپے لیندا رہاں۔ اوئے ہوئے۔ سارے بولو حیدری۔ صدقے، صدقے۔ انہاں آکھیا، فیر انج ہی نا، تے فیر تیرے راہ ہور۔ اوتھوں ہی لتھے سرکار تے ایہہ مشینری ساری مکے دی خلاف۔ بچیاں نے انہاں پچھے لا دتا، پتھر مارو۔ جیہڑے بڈھے کجھ نہیں کرن جے، اوہ بہہ کے پراپوگنڈا، جادوگر جے، کولوں وی لنگھو گے نا، ایہدا اثر ہو جاندا۔ جیہڑیاں بیبیاں ہن، انہاں نوں کوٹھیاں تے چاڑھ دیں، جتھوں لنگھے تے روڑا سٹو۔ میں قرآن دی قسم چا کے، رسول نوں اتنے پتھر لگدے ہن تے آواز قدرت آندی، او میرا محبوب، بس کر۔ کوئی نہیں من، اگے وی کنجر مندے، اگوں وی نہ منن، میرا گزارا ہوندا رہے۔ بس کر، تینوں پتھر لگدے نہیں، درد مینوں ہوندا اے۔ بس میں راضی ہاں، نہ منوا۔ فرمایا، نہ میرا اللہ، میں لعنت کرنا انہاں منن والیاں تے، جیہڑے محمد نوں صادق تے امین مندے نیں تے نہیں مندے۔ آواز قدرت اے، چل او میرا طٰہٰ یاسین۔ ایڈی سوہنی گل کیتی تے اج ہی مکنے آں۔ ایہہ جیویں توں آکھیا نا، جیہڑا محمد نوں منے تے اللہ نوں نہ منے، میں اس تے راضی نہیں۔ مینوں وی اپنی توحید دی قسم ای، اج دے بعد میں وی اس منن والے کتے تے لعنت کراں گا جیہڑا صرف اللہ نوں مندا ہووے تے محمد نوں نہ مندا۔ ہائے ہائے۔ صدقے، صدقے۔ میں وی اج دے بعد اس منن والے تے لعنت کراں گا جیہڑا آکھے صرف توں ہی۔ سجدے میرے کرے تے جنہوں میں منوانا چاہنا، آکھے ایہدا نہیں کردا۔ میں وی اس ملعون تے لعنت ہی کراں۔ چلو حیا نال دسو، ایہہ مکے دے بندیاں the very Muhammad نال ہے یا خدا نال؟ خدا نال۔ اگر محمد نال ویر ہوندا تے 40 سال عزت نہ ہوندی۔ 40 سال عزت اس بات دی دلیل ہے، مکے دے بندے محمد نوں من، اللہ نوں نہیں مندے۔ مصطفیٰ چاہندا میرے اللہ نوں من۔ ایہدا مطلب ہے نبی نے اللہ the very اپنے گل پا لیا۔ فیر اللہ جے محمد دے باہروں باہر راضی ہووے، فیر اللہ اللہ تے نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ کوئی میرے موضوع نوں سمجھے ہو یار۔ اک دن طائف دیاں وادی چ اتنے پتھر لگے، اہل سنت بھائی تسی تائید کرو گے، شیعہ کرن نہ کرن، اتنے پتھر کہ پورا جسم مبارک زخمی، خون رس رہیا۔ ادھی راتی میرے مصطفیٰ اٹھے، بیت اللہ چ، غلاف کعبہ چ آ کے ہتھ پایا۔ فرمایا، میرا اللہ، میں تیرا محمد ہاں، میں کدی کسے نوں ایہہ نہیں آکھیا۔ ماردے نیں میرا اللہ بندے، لیکن میں تیری توحید پچھے مار کھاں گا۔ لیکن مالک، کم میرے کلے والا نہیں۔ ایہہ کنجر مینوں اوئے وی کردے نیں، مینوں بکواس کردے۔ میری تے زبان پاک چوں، میں تے رحمت للعالمین، میں کدی کسے نوں اوئے وی نہیں آکھیا۔ میرا اللہ، کوئی میرا نال ساتھی مددگار بھیج۔ فرمایا، میرا محمد، سب کچھ جاننا، میرا دل ہے توں منگیں نا اک واری میرے کولوں تے میں قرآن دی آیت بنا دیاں۔ اک واری توں منگ، منہ کڈھ، میں ہر شے تیار کیتی۔ جو میرے محمد نے ادھی راتی اللہ کولوں منگیا ہے، قرآن دی آیت، بسم اللہ الرحمن الرحیم، قل رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ میرا اللہ، ویر تیرا ہی، میں اپنے گل پایا۔ کم میرے کلے والا نہیں رہیا۔ اک مہربانی کر، اپنے خزانے چوں کوئی ایہو جیہا سلطانا نصیرا مددگار بھیج، جیہڑا تیرا ویر وی اپنے گل پا لوے، میرا ویر وی۔ میں صدقے۔ اللہ نے پھر نبی دا سلطانا نصیرا علی نوں بنا کے بھیجیا۔ پھر اسے صبح نوں مکے دیاں گلیاں چ، اچھا چلو میں اک جملہ ہور آکھاں، میرے نبی آکھیا، مالک، کوئی ایہو جیہا بھیجیں جیہڑا کسے کول ڈرے نہیں۔ فرمایا، نہیں ڈرے گا، میرا بنایا نا۔ مالک، اوہ کسے میدان وچ کنڈ نہ وکھائے۔ فرمایا، میرا محمد، میں پیا آہنا، میں اوہدی گارنٹی اور ضامن ہاں، جدن اوہ کنڈ کر گیا، انج سمجھیں اللہ ہی نس گیا۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ جدن اوہدی کنڈ لگی، انج سمجھیں اللہ دی لگ گئی۔ اوہ تہاڈی زندگی ہووے یار۔ جدن اوہ ڈھے گیا نا کسے، انج آکھیں اللہ ہی ڈھے۔ میری جلال دا مظہر ہے۔ اوہدے ہتھ میرے ہون گے، اوہدا چہرہ میرا ہوئے گا، اوہدے رنگ وچ کم کرن والا میں خود ہوواں گا۔ اوئے ہوئے۔ میں اس دے رنگ وچ خود کم کراں گا۔ انتظام ہے، صبح ٹر، تیرے نال ٹرے گا۔ مکے دی گلی چ نکلے سرکار، اوہ بے غیرتاں نے روٹین دے تحت سرکار نکلے، بچیاں نے کہیا، چلو ایہدے پچھے لگو پتھر۔ اوہ جس ویلے بندے پتھر ماردے ہن نا پہلے، تے اک دن رسول پاک دے چاچا ابو طالب گئے انہاں مکے دیاں بدوآں کول، ابو جہل ولوں، فرمایا، سمجھایا کرو میرے بھتیجے نوں ماردے نوں۔ انہاں کہیا، ابو طالب، کوشش تے بڑی کیتی، ہن بچے نیں، کتھے سمجھدے نیں؟ ہن بچیاں نوں کون سمجھائے؟ تے جس ویلے سلطان نصیرا منگ کے میرا محمد صبح گلی مکے دی ٹریا نا، تے کنڈ پچھے علی ٹریا۔ سرکار کھجوراں کھا رہے ہن تے کجھ کھجوراں سرکار علی نے ہکڑاں بچا لئیاں۔ انج ٹرے تے انہاں آکھیا، چلو مارو اس نوں۔ اک بچے انج پتھر ماریا، میرے امام نے اکو ہی گٹک ماری، اک اوتھوں لگی، اوتھوں، اوتھوں، اوہ اکو گٹک مثال بن کے۔ قرآن دی قسم ہے، کسے دا ہتھ نہیں، کسے دا نک نہیں، کسے دی اکھ نہیں، کسے دی بانہہ نہیں، کوئی اوتھے پئی، کوئی اوتھے پئی۔ ڈیگری انہاں ویکھیا، بچے واپس نہیں آئے۔ باہر ویکھیا تے ویہدے پئے، اوہ اے تیرا نہیں؟ اوہ تے میرا نہیں۔ اوہ سارا مکہ ابو طالب دے بوہے گیا۔ ابو طالب، سمجھا، اے کی ہویا؟ تیرے علی نے تے ساڈے بچے مار دتے نیں۔ ابو طالب مسکرا کے کہندے، سمجھایا تے بڑا ہے، پھر علی بچہ ہویا۔ اور اج میں مضمون تہانوں سنایا نا، مل کے اک نعرہ لا دینا۔ دمک قلندر علی علی، دمک قلندر علی علی، ساڈا ہادی رہبر علی علی، من کن دو مولا علی علی، حسنین کا بابا علی علی، کعبے کا گوہر علی علی، فاطمہ کا شوہر علی علی، توریت پکارے علی علی، زبور پکارے علی علی، انجیل پکارے علی علی، قرآن پکارے علی علی، قمبر نے پکارا علی علی، ابوذر نے پکارا علی علی، سلیمان نے پکارا علی علی، بلال نے پکارا علی علی، میثم نے پکارا علی علی، مقداد نے پکارا علی علی، اقبال شاہ صاحب نے پکارا علی علی، میں نے پکارا علی علی، سب مل کے پکار لے علی علی۔ پیار سے بولو علی علی۔ پیار سے بولو علی علی۔ ذرا زور سے بولو علی علی۔ للکار کے بولو علی علی۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ۔ کیا بات۔ ایہو جیہا بھئی جیہڑا اپنا ویر وی اپنے گل پا لوے، تیرا وی۔ میں ویکھ رہیا، لمبا پڑھ رہیا میں۔ بس آخری جملہ۔ اور میرے مرشد علی دعوت ذوالعشیرہ توں لے کے فتح مکہ تک، ایہہ تقریباً 23.5 سال بن گئے۔ بر محمد صلوات۔ اللہم صل۔ ایہہ 23.5 سال بندے نیں دعوت ذوالعشیرہ توں لے کے فتح مکہ۔ اہل سنت بھائی، سٹوڈنٹ بھائی، تہانوں خدا واسطے میری منت ہے، جا کے ایہہ 23.5 سال دی تاریخ پڑھو۔ کوئی اک جگہ وکھا مینوں، اک جگہ جتھے علی نوں اللہ بلایا وے تے علی نہ گیا وے، محمد بلایا وے تے علی نہ گیا۔ اک جگہ ایسی وکھا دیو، میرا چیلنج ہے۔ اج تے پئے آہندے نیں نا جی، ہیں کرنیں ایک ہی مشعل کی۔ اللہ کو من میں کوئی نہیں جاندا، کوئی فرق نہیں۔ نہیں، کسے دی توہین نہیں، کسے دی دل آزاری نہیں، لیکن اک سوال ہے جی میرا، فکر ہے جی۔ بندے دے جناب چار پتر نیں، اوہ بیٹھ کے بیٹھے، چارے پتر کول بیٹھے۔ مہمان آیا، اوہ چھوٹے، سب توں چھوٹے پتر نوں، میرا پتر جا پانی لے آ۔ اوہ اٹھ کے جاندا ہے مہمان نوں پانی۔ مہمان نوں والد صاحب پچھدے نیں، کھانا کھاؤ گے؟ جی کھانا کھاؤ۔ اوسے بچے نوں پھر آہندے، جا بچے توں کھانا لے آ۔ بیٹھے چار نیں، سوال اک۔ بچہ دوسری واری کھانا وی لے آیا، تیسری واری، جا بیٹا چائے وی لے آ، توں ہی جا۔ تیسری دفعہ سکے پتر وی سوچنا اے، ایہہ ابا مینوں کم آہندا اے، ایہہ جیہڑے ترے کھڑپینچ بیٹھے نیں، انہاں جاگیراں نہیں لینیاں، مینوں کوئی ساری لکھ دینی سی، یعنی سوچنا ضرور سی۔ پنجواں چھیواں کم جے پیو وی پاوے نا پتر نوں، تے اس پتر نوں کھلو جانا سکنا، ابا، ایہناں نوں کدی آکھ لینا۔ آہندے نیں بچے جی۔ یا ایہہ گلی آ تیری، مہمان آں میں، مینوں ایتھے چوک وچ گولی مار۔ 23.5 سالاں چ جے علی دا چوتھے ہی نمبر آئی، کوئی اک موقع تے وکھا، کسے اک موقع تے، خندق، خیبر، حنین، بسترِ رسول، شبِ ہجرت، تلواراں دے سائے تلے سونا، ساری زندگی 23.5 سالاں چ محمد علی نوں کم آہندے رہے، یا علی ایہہ وی کر، یا علی ایہہ وی کر، ایہہ جنگ وی توں فتح کر، ایتھے وی توں جانا اے، ایتھے توں سونا اے، شبِ ہجرت وی توں اے۔ زندگی چ کتے اک موقع تے تے علی دا حق بندا ای نا، یا رسول اللہ، میں تے چوتھا خلیفہ جے۔ کدی ایہناں تریاں کول وی کم لے لیا کرو۔ نبی دا نہ آکھنا، علی دا نہ بولنا، اس بات دی دلیل اے، علی اپنی ذات وچ وحدہ لا شریک اے۔ اوئے ہوئے۔ علی اپنی ذات وچ واحد و یکتا اے۔ میں صدقے ہوواں۔ مینوں قرآن دی قسم اے، ایہہ جے واقعہ کربلا دی ابتدا میں تہانوں دسن لگا، جیہڑی میں ہسٹری تہاڈے سامنے رکھ دتی۔ 23.5 سالاں چ اللہ دے دشمن سر چایا تے علی رڑی کر۔ کسے رسول دے منکر سر چایا تے علی اٹھن ہی نہیں دتا۔ اوتھے ہی ختم۔ تقریباً عرب دا کوئی ایسا قبیلہ نہیں جدے علی بندے نہیں مارے۔ سچی گل۔ تے مارے یا ذاتِ خدا واسطے یا ذاتِ مصطفیٰ۔ اٹھاں چوں، جانوراں چوں اٹھ دا کینہ مشہور اے، ویر مشہور اے اٹھ دا۔ ایہہ عرب دی سرزمین دی تاثیر اے، عربی جانور۔ اور عرب دے انساناں وچ وی ویر اور کینہ۔ اگر تسی ہسٹریاں پڑھو نا، قبیلیاں دی لڑائی جناب اک جانور توں ہوئی اے تے کتنے سال چلدی رہی تے کتنے بندے مارے گئے۔ یعنی عرب the history, انہاں دے اندر کینہ ویر اے، ایہہ گل دل وچ رکھ کے نسلاں تک ویر لے جاندے۔ قرآن دی مینوں قسم اے، جس ویلے ایہہ کتے مرن لگدے ہن تے اپنی اولاد نوں بلا کے وصیت کردے ہن، علی بندے مارے جے ساڈے، تے جے کدے ہتھ پیو جے تے کوئی ویر لینا۔ علی دی زندگی چ، نبی دی زندگی چ انہاں نوں جرأت نہ ہوئی۔ مینوں قرآن دی قسم، ادھروں اکھاں بند ہوندیاں گئیاں، بندیاں دا ہتھ پے گیا، پھر سیداں دے گھر اجاڑے۔ زندگی پتہ نہیں کیہڑے موڑ تے مڑنی۔ میں حلفاً قسماً آکھ رہیا، جیہڑا بتول دا دروازہ جلایا گیا نا، محمد دی دھی دی وجہ توں نہیں، علی دی زوجہ دی۔ مینوں قرآن دی قسم۔ جنہوں مونڈھیاں تے محمد چائی رکھیا نا، دوشِ نبوت دا سوار سمجھ کے نہیں بندے ماردے، علی دا پتر سمجھ۔ پاکستان the government, police دے بندے بیٹھے نیں، جاندے نیں، عورت جیڈی وڈی مجرم ہووے، اس نوں ہتھکڑی نہیں لائی جا سکدی۔ قرآن دی مینوں قسم اے، جیہڑا سیدزادیاں نوں 36 شہراں چ پھرایا گیا نا، کڑیاں پوا کے، ایہہ صرف اس واسطے جے علی دیاں دھیاں۔ ایہہ ویر لیندے رہے جے سید۔ تے علی دا جرم کیہڑا اے؟ علی اپنی ذات واسطے لڑیا۔ کسے بندے علی بادشاہ توں پچھیا، یا علی، زندگی کیویں گزاری اے؟ فرمایا، مرضی نال گزاری ہووے تے دسی دی اے۔ میں اللہ دی رضا تے محمد مصطفیٰ پچھے۔ میرے علی دا زندگی دا جملہ، فرمیندے نیں، اک واری میں کتے دے سینے تے آئی تے میں تلوار مارن لگا، اس میرے بے حرمتی کیتی۔ فرمایا، میں چھوڑ کے پچھے آ گیا۔ کسے بندے پچھیا، ماریا کیوں یا علی؟ فرمایا، اج دے قتل وچ میرا ذاتی غصہ شامل اے۔ تے میں اپنی ذات واسطے زندگی نہیں گزاری۔ ایہہ ہی تے وجہ اے، جس ویلے علی دیاں دھیاں واپس مدینے آئیاں نیں تے نانے دی قبر تے کھلو کے آہدیاں، نانا، جیہڑا ساڈے پیو کولوں مدد دا وعدہ منگیا جے، دھیاں نوں بڑا مہنگا پیا اے۔ نانا، میں اوہدے حساب دیندی دیندی تھک گئی۔ ایہہ واقعہ کربلا۔ بندے پھر عربی، ایہہ بدو، ایہہ حرام زادے، دو نمبر مسلمان، کلمہ رسول دا پڑھ کے صرف ویر لین آئے۔ تسی چونک گئے ہو، مسلمان آن جے، کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا۔ جی جی، فتوے لے گئے نیں اتنے، کتنے ہزار عالم آن جنہاں آکھیا حسین دا قتل واجب۔ جی، تسی ڈیپلی اگر جا کے، وقت کوئی نہیں نا بندے کول ہسٹری پڑھن دا، تاریخ پڑھن دا، دنیا دار ہو سارے۔ اگر تسی ہسٹری پڑھو تے کوفے وچ اتنیاں مسجداں بنائیاں گئیاں نیں، منتاں منیاں نیں، جے میں حسین ابن علی نوں مار لیا تے میں اتنیاں مسجداں بنواواں۔ اوہ سکھ بنواندے نیں مسجد۔ میں اک جملہ پڑھاں، پتہ نہیں کسے نوں سمجھ آوے نا۔ 11 محرم نوں علی زین العابدین سجاد میرے مرشد نے فرمایا، شمر، تسی اپنیاں لاشاں دفن کر لئیاں نیں۔ تے چلو مینوں نہیں او دفن کرن دیندے، تے میرے بھراواں، پتراں دیاں، پیواں دیاں لاشاں تسی دفن کر دیو۔ قرآن دی مینوں قسم اے، او کوٹ ماناں آلیا، جے کسے دی اکھ کھلے تے جملے تے کھلے۔ اک کتے حرام زادے کے جواب دتا؟ انہاں کہیا، سجاد، انجے گلاں کرنا ایں، لاشاں تے دفن کری دیاں نیں مسلماناں دیاں۔ کوئی سمجھے ہو میرے جملے؟ باغی قرار دے کے انہاں آل رسول نوں اجاڑ دتا۔ چوکھا ماریا مسلماناں علی دیاں دھیاں۔ جی ہاں، میں جملہ سوچ کے آکھیا، مت سمجھو جذباتی ہو کے آ گیا۔ ماں دی قبر تے آ کے پئی آہدی، اماں، جلے واپس آئی اے نا مدینے، سیدزادی، تے دھیاں ماواں نال ساریاں کردیاں، سہیلیاں ہوندیاں نیں ماواں، جیہڑی ایہہ گل بھرا نال نہیں کرنی، پیو نال نہیں کرنی۔ بھرا پئے پچھن، میں ٹھیک؟ پیو پئے پچھن، ابا جی میں ٹھیک جے؟ تے جلے ماواں نوں ملدیاں نیں، دکھ ماواں نال کردیاں۔ ماں دی قبر تے آ کے پئی آہدی، اماں، اماں، مینوں تیری قسم اے، بندیاں اتنا تیرے پتراں نوں نہیں ماریا۔ اماں، جتنا تیریاں دھیاں نوں ماریا نیں۔ اماں، مینوں سال برابر جگائی رکھیا۔ اماں، نیزیاں نال میں زینب نوں جگیندی۔ اماں، میری جاگ جاگ کے بینائی کمزور۔ اماں، میں کوئی زندہ آئی ہاں تیری قبر؟ اماں، میں مک کے آئی ہاں۔ اماں، میری لاش آئی اے۔ اماں، مر تے میں اودن دی گئی ہاں جدن کتے شمر نے نو نیزیاں نال میرے سر توں چادر۔ اماں، اماں، میں تیرے شہر کوئی نہیں آونا۔ اماں، میں تہاڈی امانتاں دین آئی ہاں۔ تیرے حسین دی پگ دا وارث سجاد۔ اماں، میں تہاڈے نال وعدہ کیتے نا، جدن 28 رجب دی دیگر نوں میں مدینے ٹری آئی۔ اماں، میں تہانوں آکھ کے گئی ہاں نا، میرا کجھ بچے نہ بچے، تیرے حسین دی نسل بچے۔ اماں، ویکھ لے، میں سجاد بچا کے۔ شیعہ بندے دی ہائے نکلے گی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، میں جاننا نا جی، تہاڈی طینت وچ خاک کربلا۔ جی، جی، بالکل۔ اس جملے تے تہاڈی ہائے نکلے گی۔ اماں، اماں، میں تیرے پتر سجاد نوں بچائی۔ اماں، کربلا توں لے کے شام تک 36 شہر ہن۔ اماں، سارے دشمن ہن۔ اماں، میں کلی آئی۔ اماں، مینوں تیرے زخمی پاسے دی قسم اے، مارن والے چوکھے ہن، میں تیرے سجاد نوں کھو کھو کے بچائی۔ او میں صدقے ہوواں۔ اماں، میں جتھے تیرے پتراں نوں ذبح کرن لگدے ہن، اپنا گل اتے۔ اماں، میں اوکھا بچایا۔ اماں، اے لے اپنے پتراں دی نسل سنبھال، میری نسل تے 11 محرم دی مک گئی۔ اماں، میرا آخری سلام۔ بیٹا، ہن کتھے جائیں گی؟ اماں، میں شام۔ کیوں بیٹا؟ اماں، میں اوتھے وعدہ کر آئی ہاں، میری قیمتی شے شام رہ گئی۔ گلاں سن سنان واسطے۔ بیٹا، کیہڑی شے؟ فرمایا، میرے حسین دے سینے دا تعویذ۔ اماں، میری سکینہ کلی رہ گئی۔ اماں، اماں، جدوں رہائی ہوئی اے نا، سال دے بعد زندان وچوں نکلیا تے میں سدھی غریباں والے قبرستان۔ اماں، میں 3 دن معصوماں دی قبر تے بہہ کے روئی۔ تے مینوں آہدی اے، کم از کم 3 دن رہو۔ میں پچھدی، کیوں؟ اماں، شب جمعہ ہوندی اے نا، ہر قبر تے چراغ بلدا۔ میری قبر تے چراغ کوئی نہیں بلدا۔ بندے آہدے نیں کسے بے وارث دی قبر۔ اماں، دنیا نوں پتہ لگے میں بے وارث نہیں، میں عرش تے وسدیاں دی دھی۔ آؤ میرا بھائی، ہسن والیاں گلاں نیں، ہسو۔ رون والی گل اے تے روو۔ نقصان نہ سنیاں دا جے، نہ شیعیاں دا جے، نقصان محمد دی آل۔ ایسے واسطے اللہ انہاں دا پیار منگے۔ فرمایا، انہاں دے باروبار میں تیرے تے راضی ہوواں، میں اللہ ہی نہیں جاندا۔ اماں، پھر میں اٹھن لگی ہاں تیسرے دن سکینہ دی قبر توں۔ تے پھر تہاڈے اک مزاجاں دا جملہ اے، تہاڈے معاشرے دا لفظ اے۔ اماں، میں اٹھن لگی ہاں نا، تے سکینہ ترلے لیندی آئی۔ تے میں پچھیا، "کے گل ای، پریشان کیوں ہے قبر وچ؟" آہندی، "امام، میرے ویر سجاد نوں آکھو نا میری قبر دا نشان مٹا۔" میں پچھیا، "قبر دا نشان کیوں مٹانی؟" آہندی، "تسی ٹر جانا ہے، میں کلی ہاں، شمر دا شہر ہے، متاں نیزے لے کے میری قبر تے آوے۔ اصغر تہاڈا پترا ای، میں تہاڈی دھی۔" اماں، میں دھی نال وعدہ کر رہی ہاں، سکینہ کوئی ولے نہ ولے، میں تیرے کول آ جانا۔ میرا پتر، شام ساڈی ہے نا؟ سکینہ، شام اسی پتہ کی؟ ایہہ شام وچ میں آ جاں گی تیرے کول۔ اماں، میں دھی کول شام جا رہی۔ 5 سال یا 2 سال دے بعد علی دی دھی اتھے پہنچی، جتھے اج سیدزادی دی قبر ہے، جتھے درختاں، اتھے حسین دی سر دی سانت لوائی آندی۔ بھرا دی نشانی ویکھی علی دی دھی، اسے تگرنامی درخت چوں خون حسین دے قطرے پئے ٹپکدے۔ بندے چوکھے ویر لین نا بھائی عباس، بندے پتراں دے ویر لیندے۔ یعنی میں ویکھیا بندہ چوکھا وی سنگ دل ہووے نا، جھولیاں والے پتر مار دیندے نیں۔ مستوراں نوں کجھ نہیں آہندا۔ وڈے توں وڈا سنگ دل دشمن، اوہ ویر لیندا ہے تے بندیاں نے جھولیاں والے پتراں کول لیندا ہے۔ اج تک اوہ میں ظالم خواہ جس کسے دیاں دھیاں نال ویر کیتا۔ کلمہ پڑھن والے مسلماناں، رسول دیاں دھیاں نال ویر۔ اتھے سیدزادی آئی، اسے درخت نوں ہاں نال لا۔ وین کیتے نے علی دی دھی سیدزادی دی شہادت۔ اوہ میں وین سنانا چاہندا۔ ذہن چ رکھنا ہے، جس دی میں گل کرن لگا، اوہ نہ شیعاں دی دھی ہے، نہ سنیاں دی دھی ہے۔ اوہ جس نبی دا کلمہ پڑھی، اس دی نواسی دا ناں ہے زینب۔ کلمہ پڑھ کے وین میں کرن لگا، رون نہ وی، سوچیں ضرور، انہاں گلاں تے ہسنا چاہیدا ہے یا رونا چاہیدا ہے۔ جیہدی فقہ چ ماتم جائز ہے، اوہ کر لوے۔ اہل سنت بیٹھے ہو، اوہ صرف ہائے کر دیو، پھر وی رسول راضی ہے۔ جس بندے رون نہ آوے، اوہ اک عمل کرے، اس نوں رون آ جائے گا کہ اکھاں بند کر کے میں وین کراں گا۔ اوہ اکھاں بند کر کے مسافرۂ شام بی بی نال توسل کرے، بی بی، میں ایڈی گرمی چ بیٹھا تے مٹیاں تے تیرے بھرا نوں روواں، کیوں نہیں میری اکھاں چ آنسو آ؟ بی بی پاک عطا کرے۔ کوٹ میں نہ لیا، سیدزادی درخت دیاں ٹاہنیاں ہاں نال لایا۔ پہلا تے اچا وین کر کے آہندی ہے، حسین پکھی مر گئے، زینب اجاں ودی جیندی۔ دوجا وین کر کے آہندی ہے، وے حسین منگ دعا دوجی واری، میں یزید دے دربار وچ پیشی دے قابل کوئی نہیں۔ اگے اکبر دی سانگ نال آہی، میرا غازی نال آہی۔ اج زینب تنہا رہ گئی ہے، کدی دعا منگو زینب دی جنگلاں چ زندگی مک جائے۔ بابا جی، تیسرا تے آخری وین پئی کردی آہی، اک حرامزادے دے کناں تے وین پیا۔ تاریخ آلا لکھیا ہے، کتے دا پتر حرامزادہ ناجائز قابض آہی سیدزادی دی جاگیر تے، جیہدے ہتھ وچ بیلچہ ہی، کھیتی باڑی پیا کردا۔ اس کن لایا تے کوئی بی بی پئی آہندی، نہیں پیا بھلدا تیرا بھجدے گھوڑے توں لاہنا، نہیں پیا بھلدا تیرا خنجر تلے پانی منگنا، وے میرا بادشاہ حسین۔ حسین تے زینب دا وین، اس نوں پک ہو گئے، زمیناں دے وارث آ گئے۔ اسے اوزار نال دوڑے۔ شاید اگلے جملے چ میری زبان دی طاقت نہیں، ہتھیار آکھاں یا خمس آکھاں، شہیداں دا حصہ خمس ہوندا۔ او خمس چا کے کوٹ مان آلیا بھجدا، سیدزادی سمجھ کے اوتھے آیا جتھے غازی دی بھین وین پئی کردی آہی۔ کتے دے پتر دوہاں ہتھاں نال اجرِ رسالت زینب دے سر تے رگھیا۔ جیہڑے ماتمی بیٹھے ہو، سیدزادی دے ہتھ چھٹ پین، سرخ پسینہ جاری ہویا ہے۔ انا للہ۔ صدقے، صدقے، صدقے۔ میں صدقے ہوواں فضہ دیے، تڑپن دا آواز سن کے میں دوڑی آں، میرے آون تک 18 بھراواں دی بھین مٹیاں تے جھڑ پئی۔ جملہ میں اک فطرتی پڑھدا رہنا، حادثاتی دور اے، میرے 12ویں دے ظہور دیاں نشانیاں نے، آخری زمانے چ حادثاتی موتاں ہون گیاں۔ اج وی روڈ تے گزردے ہو، حادثاتی موتاں ہو رہیاں، بندہ مر جاندا ہے۔ خدا نہ کرے کسے بندے دا ایکسیڈنٹ ہویا، بندہ مویا پیا ہوئے، بھجن والے بھج کے آندے نے، پہلی گل کردے نے، یار منجی لایو، بندہ مر گیا، چارپائی لایو، بندہ مر گیا۔ فضہ دیے، میرے تے غربت آہی، قیامت دا منظر آہی، جنگلاں چ علی دی دھی دا روح پرواز کیتا ہے، چارپائی کوئی نہیں، پلنگ کوئی نہیں۔ آہندی ہے، میں علی دی دھی نوں مٹیاں تے سمایا۔ شہزادی اے، میں اپنی چادر لاہ کے اتے دتی اے، وال کھول کے اوتھے آئی اے جتھے پیو پتر پئے روندے ہن۔ سجاد آہندے، دادی اکلے آئے ہو، میری اماں کیوں نہیں آئے؟ منہ تے ماتم کر کے آہندی اے، باقر اٹھ آ، جلدی آ، جنگلاں چ زینب مر گئی اے۔ صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ اللہ اکبر۔ پیو پتر اوتھے آئے جتھے محسن توحید، محسن رسالت، محافظ امامت، میری سین علی دی ولیہ دھی، ابو تراب دی دھی، تراب نوں زینت بخش کے ستی۔ میرے امام پھپھی دے سرہاندی آ بیٹھے، جیویں نمازی تشہد وچ آندا اے، جیہڑا میرے امام وین کیتا اے تے جنت وچ حوراں دے وال کھل گئے۔ اے وین نال اللہ دا عرش ہلیا۔ میری زندگی دی ذاکری قربان ہووے، میرے امام دے اس ہک وین توں میرے امام انج کر کے جیویں قاری قرآن نوں چیندا، پھپھی دا زخمی سر انج چایا۔ غور نال ویکھے، سجاد دیاں اکھاں چوں رت جاری آئی، عالیہ دے سر چوں عصمت آلا سرخ پسینہ جاری۔ میرے امام پھپھی دی حالت ویکھ کے آسمان ول منہ کر کے آہندے نے، میرا اللہ گواہ رہیں، سجاد اج یتیم ہو۔ ایہو میری ماں ہئی، ایہو میرا بابا ہئی۔ کیا بات ہے یار، تیرے کرلاون توں صدقے۔ جھولیاں پھیلائیں، کوئی دعا دل وچ رکھیں، قبولیت the time ہے، روندی اکھیں نال منگی ہوئی دعا رد نہیں ہوندی۔ سارے تھوڑاں آلے آں، سارے محتاج آں، ہر بندہ دل وچ دعا رکھے۔ میں آخری وین کراں۔ سنی بھائی بیٹھے ہیں تے اپنی کوئی منت ذہن وچ رکھ، آئندہ سال تک تیری پوری ہو جائے، غازی دا علم لا لے۔ نہیں تے ضد کوئی نہیں، چھڈ جائیں سیداں دا بوہا۔ آزما کے ویکھ لے، کسے شے دی تھوڑ ہی تے ہن منگ۔ سیدا میں تیری منت پیا کراں۔ میرا ایمان عقیدہ ہے، پھوڑی دی وارث کوئی مستور بیٹھی ہوسی پردے۔ جدن وارث آ جان تے وت منگیاں دعاواں قبول ہوندیاں نے۔ بیمار ہے تے تن بے اولاد ہے تے اولاد منگ، کسے شے دی تھوڑ ہی تے کجھ شے منگ۔ سیدا میں تیری منت پیا کرنا، قبولیت the time ہے، آخری وین کرن لگا۔ غسل شروع ہویا، جنگلاں چ پردے کیویں بنے؟ میں کتنی غربت چھپاواں، کتنی بناں؟ لکڑیاں دا نور محل آکھاں یا تطہیر دیاں قناتاں آکھاں۔ پردے لگ گئے، غسل شروع ہو گیا۔ ہر بندہ جاندا ہے، غسل مرد ہووے تے غسل مرد دیندے نے، پانی مرد دیندے نے۔ تے جے عورت ہووے تے غسل عورتاں دیندیاں نے، پانی عورتاں دیندیاں نے۔ اے وجہ نہیں ساڈے روون دیاں۔ فضہ غسل دیندی آئی، پیو پتر پانی بھرن ہوئے۔ پردے دے قریب کھلو کے سجاد آہندے، دادی ہتھ ودھا، میں سجاد ہاں۔ دوجے پاسوں آواز آندی، دادی مینوں دیکھ، میں باقر پانی لے آیا۔ غسل مکمل ہو گیا۔ جیہڑا بندہ حالے نہیں شامل، اہل سنت بھائی، تساں گواہی دیو، دھی امیر دی مرے یا غریب دی؟ انہاں جملیاں تے منبر چھوڑن لگا۔ امیر دی ہووے دھی، غریب دی، سنی دی ہووے، شیعہ دی، دھیاں نیڑے مرن یا دور، کفن پیکے دیندے۔ بولو میرے نال۔ جے پہلی اطلاع پیکیاں نوں کیتی ویندی، شعور والے بندے، دھی دور مر جے تے پہلی اطلاع پیکیاں نوں، تے پیکیاں دی پہلا مطالبہ ہوندا ہے، ڈھائیں مار کے آہندے نے، وت جلدی نہ کرے، کفن پیکا پیسے۔ او کوٹ ماناں آلیا، میں منبر دی قسم ہے، قیامت دا منظر آئی، جنگلاں چ پنج واری فضہ سجاد ول ہتھ کیتا ہے، سجاد مینوں کفن دے۔ جنگلاں چ منہ دے بھار مٹیاں تے جھڑدا ہی تے رو کے آہدا ای، دادی انتظار کر، متے پیکے کفن لے کے آ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ انتظار کر، متاں پیکے، 18 بھراواں دی بہن ہے، عرش دے وسدیاں دی دھی ہے، ایہدے پیکے کفن لے آون، کوئی نہیں آیا۔ اخیر سجاد کربلا ول منہ کر کے آہندے نے، بابا جلدی آ، زینب مر گئی ہوئی۔ کربلا دے غریب دی قبر نوں زلزلہ آیا، قبر بدلی ہے، سجے پاسے اکبر دی قبر آئی ہے۔ اکبر دے سینے تے ہتھ رکھ کے پئے آہندے نے، اٹھی چھوڑ مزار، آ شام ونجے، میرے نانے دی تصویر، ماں مر گئی۔ میں بسم اللہ، اچھا، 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 سید۔ جتھے بھا لگی ہووے، درد اوتھے ہوندا اے، سیک اوتھے ہوندا اے۔ سید اے آہدا انج نہ کر، دو جملے ہور سنا، رو رو کے پیا آہدے نیں، اٹھی چھوڑ مزار آ شام ونجے، میرے نانے دی تصویر۔ شبیر پیا آہدے نیں، ماں مر گئی اے۔ ہکل ماری اے۔ پہلی نور دی اماری لتھی، محمد عربی نازل ہوئے نیں۔ فضہ جلدی نہ کرو، سجاد نوں آکھو نہ گھبراوے، میرا نانا آ گیا۔ محمد مصطفیٰ۔ ہاں، متے بندہ کل نوں اعتراض کرے، کفن کتھوں آیا؟ پیکے دیندے، عباواں دے کفن نہیں بندے۔ پیکے جنت دے سلطان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ بھراواں دی جاگیر چوں زینب دا کفن، جنت چوں علی دی دھی دا کفن آیا۔ سوہنا جنازہ سج گیا۔ فضہ آہدی اے، میں الحمدللہ پڑھیا، سجاد اچا روندے۔ کے بنیا ای؟ فرمایا، دادی، میں غریب ہو گیا، غریب توں غریب دا جنازہ وی چار بندے چاہیدے، چار نہ ہون تے وت دو۔ میں ایڈا غریب ہاں، باقر چھوٹے، تساں ضعیف ہو۔ سید سیدزادیاں فضہ دا شکریہ ادا کیتا کرو۔ سجاد دے قدماں تے ہتھ رکھ کے پئی آہدی اے، وے شبیر دا پتر، رت نہ رو، اگلے پاوے پیو تے پتر چاؤ، پچھلے میں چینی آں۔ جدوں فضہ پئی جھکدی آئی، اودوں آواز آئی، جلدی نہ کریں، میرا نانا آ گیا۔ محمد عربی آئے، دھی دے سرہاندی انج کر کے احمد مختار ہتھ بنھ کے پیا آہدن، زینب تیرا شکریہ، میرا پتر 1.25 لکھ نبیاں دی طرفوں میں شکریہ۔ دین ساڈا بچے، جنگلاں توں اجڑ گئی ایں، نانا صدقے ہووی، میں راضی ہاں۔ اجے نانا نواسی پئے ملدے ہن، دوسرا آواز آئے، میرا مقروض بھرا حسن آ گیا، میرے جنازے چوں تیر چھکدی رہی آئی، میں قرضہ لہاون آیا۔ تیسرا آواز آیا، میرا بابا علی آ گیا۔ علی کول کھلو کے پیا آہدن، میرا پتر ہکو گل کرنی اے، 21 رمضان دی رات آئی، میں کتنیاں منتاں کیتیاں، میرے سامنے قرآن پڑھ، توں آکھیا ای میں تھک پئی ہاں۔ زینب ہکے گل دا جواب دے، 5 لکھ بدمعاشاں دا مجمع، شام دا دربار آئی، 9-9 گھنٹے خطبے کی۔ صدقے، صدقے، صدقے۔ گرمی اے، امتحان نہ بن جائے، عبادت عبادت رہ جائے۔ آخری جملہ۔ نانا آیا، بابا آیا، حسن آیا۔ اچانک جناب سجاد آہدن، میں میت چاون لگا، ہولے جیہی آواز آئے، اجے نہ چاویں، میں غریب نوں آون دے۔ سجاد آہدن، میں ویکھے دور سے دوروں میں نظر پئی اے، میرا بابا اے، زخماں نال پور چور اے۔ جا جا جھندا اے، نادِ علی پڑھ کے اٹھدا اے۔ سجاد آہدن، میں بابے نوں ویکھے، میں بابے نوں سہارا لے کے بھین دی میت تے لے آیا۔ شبیر انج کر کے زینب دی حالت ویکھی، آسمان نال منہ کر کے آہدن، ہن راضی ایں؟ او میرا اللہ، تیرا دین بچ گیا، میری بھین زینب جنگلاں چ رل گئی، میں وڈا غریب ہاں۔ میرا اللہ، کائنات تے نگاہ مار، غریب توں غریب بھرا ہووے، اوہدی بھین وی انج نہیں رلدی جیویں 18 بھراواں دی بھین رل گئی اے۔ میرا اللہ، میں وڈا غریب ہاں۔ جیہڑے ماتمی بیٹھے ہو سیالکوٹ والے، سجاد دے وین بابے توں وی ودھ گئے۔ حسین آہدے، توں کیوں رونا ایں؟ رو کے آہدے، بابا غریب تساں نہیں، غریب میں ہاں۔ بابا تہاڈی بھین جنگلاں چ موئی اے، غسل ہو گیا اے، کفن ہو گیا اے، قبر مل گئی اے۔ میں او غریب ہاں، شام دا زندان آئی، میری 4 سالاں دی بھین آئی۔ جدن میری سکینہ موئی اے، شام چوں نہ غسل واسطے پانی لبھدا، نہ کفن دا کپڑا، میں گلیاں چ بھین دا میت چا کے۔ الرحمن الرحیم۔ اللہ، عالم بذات الصدور اللہ، میرا مالک، میرا خالق، قلیل عبادت قبول فرما، قلیل پرسہ قبول فرما۔ ذکر دا صدقہ مالک، سیدزادے دی توفیقات اضافہ فرما۔ انہاں دے خاندان دے جتنے مرحومین دنیا توں جا چکے ہن، اس دا ثواب انہاں دی ارواح تک پہنچا۔ حاضرین و سامعین، سنی شیعہ صاحبان جتنے دست دعا بلند کر رہے ہیں، تمام دے نیک دلی خواہشات و حاجات پورے فرما۔ بیماراں نوں شفا عطا فرما، بے اولاداں نوں اولاد عطا فرما۔ بالخصوص مالک دعا ہے، میرے بھائی نوں اولاد نرینہ عطا فرما۔ جتنیاں جھولیاں اولاد واسطے سکدیاں، حسین پاک دی خالی جھولی دا صدقہ۔ آباد و شاد فرما۔ جنہاں ویہڑیاں چ لوڑ دی تھوڑ اے، کریم اللہ تھوڑ نہ فرما۔ میرا مالک، آپس وچ اہل سلام نوں، سنی شیعہ نوں اتفاق و اتحاد نصیب فرما۔ میرا مالک، توں ساڈے دلاں دے راز جاننا ایں۔ ساڈیاں عزاداریاں، مجالس، ایہہ ماتم داریاں، جلسے جلوس کسے مسلمان دی دل آزاری واسطے نہیں۔ اسی کسے دی بے آرامی، بے سکونی واسطے نہیں کردے۔ اسی کوئی علی دیاں دھیاں نوں اجڑدیاں نہیں ویکھیا۔ مالک، اسی رسول دا ویہڑا لٹیندیاں نہیں ویکھیا۔ مالک، اسی سن کے ہائے کرنے آں۔ اسی مردے مردے مر وی جائیے روندے روندے۔ علی دیاں تے اوہ دھیاں جیہڑیاں گزر گئیاں۔ مالک، کل نوں ساڈا شمار عزاداراں چ فرما، حسین بادشاہ دے سنگتیاں شمار فرما، گناہان کبیرہ و صغیرہ معاف فرما۔ مالک، ساڈی زندگی دی پہلی اور آخری دعا ہے، حقیقی وارث خون حسین، منتقم آل محمد، سلطان زمانہ دا جلد ظہور۔ یا ربا، الہی آمین، الہی آمین۔ یا ربا، محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔